او جٹ دیندا آن دھکینا اے، کھا بنے ہوئے دو چار روز وی کھا کے اوہدی آن شکایت کرینا اے کہ میں وی کوئی نہیں، ہن ٹھیک ہے نا، میں گھر ویساں۔ کہ سچا توں وی ایں، کوڑا میں وی کوئی نہیں، ہن ٹھیک ہے نا، میں گھر ویساں۔ اوہدے در توں کملیا سونہہ لے لا، نہ بنے ہوئے چاون پر ویساں۔ واہ جی واہ۔ تے میں تاں ثاقب ہٹدی باقی، تیرے نال اک وعدہ کر ویساں، یا خیر دی ولدی لے کے امساں، یا اداں ہی میں سک کے مر ویساں۔ کہ ضداں آلیں آخر ضد چا کیتی، خط کاں دے گل مڑ پا چھڈیا۔ جیویں۔ تے ترائے ویری لا کے سینے اپنے، ہتھاں کمبدیاں نال اڈا چھڈیا۔ واہ جی۔ آیا واپس تاں ہس کوئی کوئی سا، اس کیتا قول نبھا چھڈیا۔ اسیں ثاقب سنے حسرت بائے قبر دے وچ دفنا چھڈیا۔ کہ تیرے نالوں ازمایا ہے رب دے بندیا، ہک کاں وی قدر شناس آ۔ جیویں۔ تے تیری لاپرواہی توں واقف آ، اونوں کملیا زر دی پیاس آ۔ جیویں۔ تے بکھا تسا ہی میں آندی سنگت اچ مویا ہے۔ ہاں جی۔ میرے حال دا اونوں احساس آ، توں تاں بشر ہے انہاں پکھواں توں، تیرا ثاقب غلط قیاس آ۔ کہ تیرے جذبیاں مینوں مجبور کیتا ہے، میں تیری تنہائی توں دنگ آں۔ جیویں۔ اسے پاروں ثاقب ہفتے لا دا تیرے نال کٹیندا ڈنگ آں۔ جیویں۔ تے کاں سمجھ کے میں نفرت نہ کر۔ او چلو ٹھیک ہے بکھا ننگ آں، تیرا ہر خط تیرے لگدیاں دی چوکاٹھ تے امدا ٹنگ آں۔ کہ ربا نسل مکا انہاں سوہݨیاں دی، رہوے ہک نہ کل جہان اتے۔ جیویں۔ ہک صبح مرے، ہک شامی مرے، میلہ لگیا رہ قبر گستان اتے۔ جیویں۔ انہاں سوہݨیاں دا انج دا ماتم ہووے، لبھے کفن نہ کسے دکان اتے۔ یاری لا کے اے بھل ویندے ہن، ہتھ رکھ کے پاک قرآن اتے۔ واہ جی واہ۔ سین سوہݨی اے نی سوہݨے وال تیرے، تے ودی جانی اے تمبے دی ول وانگوں۔ کسے اڑب جٹ دے ہتھیں آ گئیوں، تے بھن سٹی دا کچ دی ونگ وانگوں۔ جیویں۔ تے اسی مڑے آں پھل گلاب دے، اڈ جانے آں ارے پتنگ وانگوں۔ قادر یار لے مل مسافراں نوں، ودی سکسیں عید دے چن وانگوں۔ کہ جاؤ، بے شک جاؤ، پر کملیاں نوں ادے ونج کے بھل ونجائے نہیں۔ جیویں۔ تے دو دیہاں دے کر کے وعدے دلبر، ادے سال وی گچ چھڑیا نہیں۔ تے کسے ہور ماحول اچ مست ہو کے اساں کیڑیاں نوں بھلیا نہیں، او ملک شریک ای تاڑ اچ رہندا، اس ملک نوں جا دیویا نہیں۔ کہ ادے جاؤ تاں ہیں پچھاں ہٹی وی سہی، کر ڈھل تے دیر نہ چھوڑیں۔ واہ جی واہ۔ ساڈے کان جدائی تے ادراں دا ہکے لاگ انیر نہ گھولیں۔ جیویں۔ تے اسی محسن ڈھیر ڈروکل ہاں۔ جیویں۔ سانوں سجن دلیر نہ چھوڑیں۔ دل بندے دا ریت دی مٹھ ہوندئی، مٹھ کھول کے کیر نہ چھوڑیں۔ واہ جی۔